ویکھ لو نا کیسے مقدراں والے جیڑے راتاں ویلے اٹھ کے قرآن پڑھن والے نے تے قرآن سنن والے نے۔ اور پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے رمضان تے قرآن قیامت والے دن بندے دیاں سفارشاں کرنگے۔ وَالنُّونُ نُورُ اللَّهِ، اس مہینے دے اندر اللہ اپنے نور دے تجلیات نو آسمانہ تو فرشاں تے برسا دیا کر دینے، اپنے بندیاں تے رحمتاں دا نزول فرما دیا کر دینے۔ آؤ ذرا پیغام خداوندی سماعت فرما لاؤ۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب توڑے تے اپنا قرآن نازل فرما رہا میں۔ آج جڑے میرے مومن بندے نے نا انہاں نو میرا پیغام ذرا پہنچا دے وہ سنا دے وہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ بیس کٹاؤ ذرا۔ اللہ ذوالجلال نے کتنی پیاری بات دا تذکرہ فرمایا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ ذوالجلال فرما رہے نے ایمان دا دعویٰ کرنے والو رب نے کنے پروٹوکول نال مخاطب فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے مومن بندیو، رب مومن کہہ کے خطاب فرما رہے نے آج جڑے مومن دا لفظ ہے نا یا ایھا الذین آمنوا، اللہ ذوالجلال نے پورے قرآن دے اندر ایک گھٹتے 90 دفعہ استعمال فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ اے میرے پیارے مومن بندیو، میں رب نے رمضان دے مہینے دے روزے فرض کر دیتے نے کما کتب علی الذین من قبلکم، جویں تواڈے تو پہلے لوگاں تے فرض کیتے سانے، لیکن اونا دی تعداد اونا دے اوقات مختلف رہنے۔ جدو پیارے پیغمبر علیہ السلام دے امتیاں دیاں واریاں آئیاں نے، اللہ ذوالجلال نے ایک مہینے دے روزے فرض کر دیتے نے کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ ذوالجلال فرما رہے نے تاکہ تسے پرہیزگار بن جاؤ۔ پتہ لگا چیڑا بندہ روزے رکھ دائے تابعدار بن جایا کر دائے، روزے رکھن والا بندہ متقی بن جایا کر دائے، روزے رکھن والا بندہ اللہ دا تابعدار تے فرمان بردار بن جایا کر دائے۔ ویکھ لو نا کیسیاں پیاریاں
دیا باتیں خود رب العالمین بھی فرما رہے نے، اور پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے۔ اور ویکھ لو پھر پروٹوکول بھی ملن دے آئے نے۔ آج ملک دا حکمران کسے شہر دے اندر آ رہا ہوئے، اور شہر دے جیڑے سربراہان ہوندے نے او پروٹوکول واسطے شہر دیاں صفائیاں کروا دیندے نے، اور جناب صفائیاں ہو جاندیاں نے۔ اے رمضان دا مہینہ آ رہے ہیں، مومنوں پروٹوکول رب دین دے نے۔ اللہ ذوالجلال نے جہنم دے دروازے بند کر دیتے نے، اللہ ذوالجلال جنت دے دروازے کھول دین دے نے، جنہ شیطانانو اللہ جکڑ دین دے نے، قید کر دین دے نے۔ اور جدو رمضان دا چان چڑھ جاندے نا، اللہ کرے آج رمضان دا چان شاید چڑھ جاوے، اور جدو چان چڑھ جاندے نا پائی تارک ریحان صاحب پہلی رات جدو رمضان دی آ جاندی ہے، منادی کرنے والا منادی کردائے، آسمان تو آن والا فرشتہ منادی کردائے، تے آندہ پتہ کی جدو چان چڑھ دے آندہ یا باغی الخیر اقبل، یا باغی الخیر اقبل، و یا باغی الشر اقصر۔ کی معنی منادی کرنے والا منادی کردہ جا رہے آئے، یا باغی الخیر اقبل، نیکیاں کرنے والے اور ذرا آگے ود جائیں، یا باغی الخیر اقبل، نیکیاں کرنے والے اور ذرا ہمت مار لے، ذرا لنگوٹا کس لے، یا باغی الخیر اقبل، اور ذرا تیزیاں کر لے، نفل و نوافل زیادہ تو زیادہ ادا کردہ جائے، قرآن دیاں تلاوتاں زیادہ تو زیادہ ادا کردہ جائے، قرآن زیادہ تو زیادہ پڑھدا جائے۔ پچھلے رمضان ایک وری قرآن پڑھے آئے، ذہن بنا لے ایس رمضان میں 2 وری قرآن پڑھاں گا، پچھلے سال 2 وری پڑھے آئے، ارادہ کر لے سال میں 5 وری قرآن دیاں تلاوتاں کردہ جاواں گا، میں 10 وری مکمل قرآن پڑھاں گا۔ یا باغی الخیر اقبل، تے نال فرشتہ منادی کرنے والا کردائے، و یا باغی الشر اقصر، اوے خلونائے نیکیاں کرنے والے اور ذرا ہمت مار لو۔ پیارے پیغمبر علیہ السلام جدو رمضان دیاں راتاں آ جاندیاں نے، پیاری امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے، اے میری ازواج، اے میری او بیویو، او تاں اٹھ پاو تے اپنے رب نو مناندیاں نظر آو، او تاں اٹھ پاو تے دل دیاں گلاں اپنے رب نل کر دیاں جاؤ نا، اوے آؤ نا کی پتا جے اے رمضان آیا ہے، اگلا رمضان ساڑھے نصیباں دے اندر آوے کہ نہ آوے، اے رمضان تے اللہ نے ساڑھے مقدران دے اندر لے آندائے، آئندہ ان والا رمضان ساڑھے جو کیڑے مقدران والے آنے تک نائے، او یار پچھلے رمضان ویکھیا کرتے غور کرے آکارے، انداز ایسے بھی اس مجمع دے اندر ایسے افراد بھی نظر آ رہے ہیں، پچھلے رمضان محبتہ
کرن والا بابل جگاندا سی سہریاں ویلے اے رمضان تے ہوئی آرے آئے رمضان دیاں راتاں تے ہوئی آ رہیاں نے پر پیار کرن والا بابل جگان والا ابو اج نظر نہیں آ رہے آئے رمضان تے ہوئی آ رہے آئے لیکن سہریاں تیار کرن والی تیری پیاری امی جان اپنے پیارے ہاتھاں نال روٹیاں تیار کرن والی سہریاں افطاریاں تیار کرن والی آج محبتاں کرن والی ماں نظر نہیں آ رہی دسترخوان تے اوہی لگ جانے نے ایک پاسے ابو جان بیٹھے ہویا کر دے سانے ایک سیڈ تے امی جان نظر آ رہیاں ہوندیاں سانے او یار دسترخوان تے اوہی ہونگے لیکن ماپے نظر نہیں آنگے اس واسطے جے او نہیں رہ تے رہنا اسامی کوئی نہیں ہے تاں آقا علیہ السلام فرما رہے نے منادی کرنے والا منادی کردہ جاندہ ہے یا باغی الخیر اقبل نیکیاں کرنے والے اور ذرا ہمت مار لو ویا باغی الشر اکثر گناہ کرنے والے پاپیا ہوندے گناہ تو توبہ کر لے گناہ کرنے والے ہوندے گناہ تو باز آ جائے کاٹ تولن والے ہوندے گناہ تو توبہ کر لے دودھا میں پانی پان والے ہوندے رب کو لو ڈر جائے لیکن کریے کی خیر رمضان آ رہے ہیں مسلمانی وے جے پھل ایس موقع تے ویکھ لو ریٹ جڑا چل دا جا رہے ہیں رمضان دے مہینے دے اندر مسلمانہ نے ڈبل ریٹ کر لینے نے تاکہ کو غریب بندہ پھل نہ کھا سکے اے تیرے پاکستان دے حالاتے نے تے جا ویکھ لے انڈیا دے اندر مودی نے اعلان کیتا ہے جیڑا یہودی ہے انہیں اعلان کیتا ہے مسلمانہ دے روزے آ رہے ہیں رمضان دا مہینہ آ رہے ہیں جیڑا ریٹ چل دے پیا اس ریٹ تو رمضان دے مہینے دے اندر ادھے ریٹ تے چیزاں ملن گیاں لیکن ساٹھے پاکستان دے اندر ڈبل ریٹ کیتے جاندے نے یہ مسلمانی ہے یہ ریڑی والا آندہ جلدی کارے پیسے کٹ میں جا کے افطاری بھی کرنی ہے حرام دی کمائی کما کے روزے رکھیں گا جا کوئی فائدہ نہیں تیرے روزے آندہ غریباں دے ہمدردی کوئی نہیں رہ گئی جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے منادی کرنے والا منادی کردہ جا رہے آئے وَيَا بَاغِيَ الشَّرِّ اکثر گناہ کرنے والے پاپیا ہونتے گناہ تو باز آ جائے اویخل رمضان المبارک دا مہینہ ہے کنیاں عظمتاں والا ہے کنیاں پاگاں والا تے کنیاں مقدرہ والا ہے اے امام مبارک جسنو خاص کیتا رب باری کل مہینے اندر جسنو بخش رب سرداری اے امام مبارک جس وچ اے امام مبارک علی رحمت برکت پرے آئے جس دے وچ قرآن پیارا رب نے نازل کرے اے امام مبارک جس وچ اے امام مبارک جس وچ لیل قدر ہے آئی 1000 مہینے نالو ود کے رب بنائے
اے او ماں مبارک جس دی برکت باج اندازے کھولے جاون جس دے اندر رحمت دے دروازے اے او ماں مبارک جس دائے ایڈا شان گرامی دوزخ دے دروازے جس وچ ہوون بند تمامی اے او ماں مبارک جس وچ ہووے عام منادی اے او ماں مبارک جس وچ ہووے عام منادی آؤ لوگو پاج پاج لٹ لو رحمت پاک خدا دی یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر آؤ تھوڑا جے آگے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے رمضان دا مہینہ آ رہے آئے نائے اے رمضان دا مہینہ بخشش مومن واسطے لے کے آیا کردائے جیڑا بندہ سچے دل دے نالے رمضان دے روزے رکھ لیندائے اے دی قدر کردائے آقا علیہ السلام فرمان دے من صام رمضان من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه آقا علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے جیڑا بندہ ایمان دی حالت دے نالے خلوص نیت دے نالے رمضان دے روزے رکھ لیندائے اللہ روزے آندے برکت دے نالے اپنے مومن بندے دے پچھلی ساری زندگی دے گناہانوں معاف فرما دیندے نے سبحان اللہ اللہ ذوالجلال دیاں رحمت والا مہینہ آ رہے آجے ویکھ لو کنیاں بھاگاں والا ہے تے کنیاں رحمتاں لے کے آ رہے ہیں کنیاں برکتاں لے کے آ رہے ہیں اللہ ذوالجلال فرما رہے ہیں وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ سارعوا پاج پاج کے آؤ دوڑ کے آؤ سارے الى مغفرت من ربکم و جنت عرضها السماوات والارض اعدت للمتقین اللہ ذوالجلال کہہ رہے ہیں سارے دوڑ کے آؤ الہ مغفرت من ربکم رب دے رحمت والے رب دے مغفرت والے دوڑ کے آؤ الہ مغفرت من ربکم و جنت عرضها السماوات والارض اس جنت وال دوڑ کے آؤ جے دے اس زمین و آسمان نالوں میں زیادہ ہے الہ مغفرت من ربکم و جنت عرضها السماوات والارض اعدت للمتقین قرآن نہ قرآن
آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت نکلیاں ہوئیاں پیاریاں پیاریاں باتاں بھی ذرا نوٹ کر کے لے جایا جے حدیث قدسی جے اللہ خود کہہ رہے ہیں اے میرے پیارے محبوبہ تسی کہہ دے وہ جیڑے روزے دار روزہ رکھن والے نے اللہ ذوالجلال فرما رہے ہیں الصوم لی الصوم لی وانا اجزی بہی رب کہہ رہے ہیں روزہ میرے لئیے جیڑا لفظ لی آیا نا پنجابی صاحب اس لی لفظ دے اندر بڑا ہی پیار ہے اس لیے لفظ تو میں سارے جگنوں قربان کر دے حق ادا تے نہیں نہ ہو سکتا ہے رب کہہ رہے ہیں الصوم لی روزہ میرے لئیے اے عرشاں والے ربا گل سمجھ دے اندر نہیں آ رہی عائشہ مسجد دے اندر آن والے کہہ رہے ہیں اللہ نمازاں پڑھنے آتے تیرے لئیے پڑھنے آئے کدی نہیں دے آکھیا نماز میرے لئیے عمرہ میرے لئیے حج میرے لئیے اللہ سونے آئے اسی نمازاں پڑھنے آتے تیرے لئیے پڑھنے آئے عمرے کرنے آتے تیرے لئی ادا کرنے آئے حج کرنے آتے تیرے لئی کرنے آئے مسجدامی تیرے لئی بنانے آئے مسجداں دے اندر قرآن پڑھنے آتے تیرے لئی پڑھنے آئے اللہ سونے کدی نہیں جے آکے آئے اے میرے لئی مسجداں نے ساریاں عبادتاں میرے لئی نے اللہ کدی نہیں آکے آئے جدو روزے دیاں واریاں آئیاں نے اللہ گل کیے حکمت کیے جدو روزے دی واری آئیے آکھے آجے الصوم لی روزہ میرے لئیے آنا عائشہ مسجد اندر آنے والو اپنے دلانو ٹھار کے لے جایا جے اپنے دلان دے اندر بہار پیدا کر کے لے جایا جے رمضان المبارک دے انمول موتی جڑے نے آج اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جایا جے آج دے خطبہ جمعہ دا عنوانی میں رات پنجابی صاحب نال گل ہونڈائی سی کی بیان کرنے میں کتابہ کھولیا نے انشاءاللہ بیان ہوئے گا رمضان المبارک کے انمول موتی ہے اویخ لونا ہے اللہ ذوالجلال کہہ رہے ہیں الصوم لی روزہ میرے لئیے اویخ لونا اے دے اندر حکمت کی انداز کیے قیامت والا دن ہوئے گا اویخ لو روزہ رب کہہ رہے ہیں میرے لئیے نماز پڑھ دیتے دل دے اندر خیال آ جاندہ ہے کسے دے سامنے نماز بندہ پڑھ دائے تے خیال آ جاندہ چلو میں نماز لمبی کرنا لوگ کہن گے بلے بلے بڑیاں نمازاں لمبیاں پڑھ دائے بڑے حاجت عمرے کر دائے ہر عبادت دے اندر دکھلاوا ہو سکتا ہے صدقہ بندہ کر دائے جے لکا کے بھی کرے نا کم از کم جنوں دے گا اونوں تے پتہ لگ جائے گا رب کہہ رہے ہیں روزہ میرے لئیے اے میں جانا مایا میرا روزے دار بندہ ہی جاندہ ہے مانو پتہ نہیں ہے باپ نو پتہ نہیں ہے رشتہ دار نو پتہ نہیں ہے عزیز و اقارب نو پتہ نہیں ہے اے روزے دار جاندہ ہے یا اے دا پروردگار جاندہ ہے تے اگلی گل رب کہہ رہے ہیں وَأَنَا أَجْزِي بِهِ اے
ایدی جزا بھی میں رب آپ ہی عطا کر دیوانگا۔ فیصل صاحب قیامت دا دن لگا ہے، محشر دا میدان ہے، رب کہن گے فرشتے ہو اینیاں نمازاں پڑھیاں نے اینو اینا اجر دے دیو، اینے حج عمرے کیتے نے اینو اینا اجر دے دیتا جائے، فلاں نیکیاں کرنے والے نو اینا اینا اجر عطا کر دیتا جائے۔ جدو روزے دار دی واری آئے گی نا، اللہ کہیں گے میرے او فرشتے ہو پیچھے ہٹ جاؤ۔ سبحان اللہ، فرشتے کہیں گے اللہ روزے دا اجر کنا دینا ہے، اے دا اجر کنا تحریر کرنا ہے۔ رب کہیں گے فرشتے ہو ہن پیچھے ہٹ جاؤ، ہن روزے دار جانے یا اے دا پروردگار جانے۔ ملک ایوب صاحب ویکھ لو کیسے پیارے موتی نے، ہاشم صاحب رب کہہ رہے نے ہن میں جانا یا میرا روزے دار بندہ جانے۔ اللہ ساریاں نیکیاں دا اجر ساڈے کولو دلوایا جے، اسی دیندے جا رہے ہیں، روزے دی واری آئی تے سانو کیوں پیچھے کر دیتا جے۔ رب کہیں گے فرشتے ہو تو انو پتہ ہی نہیں روزے دا اجر کنا ہے، تو انو تے پیٹ لگے آئی نہیں ہے، تو انو کے پتہ ہے بھوک کنو کے آ جاندہ ہے، تو انو کے پتہ پیاس کنو کے آ جاندہ ہے۔ اے میرے او فرشتے ہو اے دا اجر میں رب آپ ہی عطا فرما دے مانگا ہے۔ کی مانا ہے ہر نیکی دا اجر لکھے آ جاندہ ہے، روزے دا اجر لکھن وچ آؤندہ ہی کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذو الجلال فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ گونج پیدا ہو جائے سبحان اللہ۔ مولا کرم کیتا پھر رمضان آ گیا، تڑپ جاؤ کھل کھلا جاؤ لہلا جاؤ۔ جاوید اقبال پنجابی صاحب مولا کرم کیتا پھر رمضان آ گیا، مولا کرم کیتا پھر رمضان آ گیا، ساڑھے پچھلے گناہاں نو مٹان آ گیا۔ مولا کرم کیتا پھر رمضان آ گیا، ساڑھے پچھلے گناہاں نو مٹان آ گیا، لے کے رحمت الہی دا سامان آ گیا، لے کے رحمت الہی دا سامان آ گیا، اگ دوزخاں دی اے بجھانے آ گیا، اگ دوزخاں دی کیویں بجھانے آ گیا، لیک ستے ساڑھے پھر اے جگانے آ گیا۔ رحمتاں ویکھ لو ذرا انداز کتنا پیارا تے نرالا ہے۔ رمضان وچ جنت سجائیاں رب نے، رمضان وچ جنت سجائیاں رب نے، رمضان وچ جنت سجائیاں رب نے، گناہگاراں وچ رحمت لٹائیاں رب نے، رمضان وچ جنت سجائیاں رب نے، گناہگاراں وچ رحمت لٹائیاں رب نے، معاف کر دیاں گا رب دا
اعلان آ گیا معاف کر دیاں گا رب دا اعلان آ گیا مولا کرم کیتا پھر رمضان آ گیا ساڈے پچھلے گناہاں نو مٹانے آ گیا انداز کتنا پیارا تے نرالا ہے پڑھے نفل کو یہ فرض دا ثواب دے گا پڑھے نفل کو یہ فرض دا ثواب پاوے گا وعدہ مولا دا میں اجر بے حساب دے منگا وعدہ مولا دا میں اجر بے حساب دے منگا او دی رحمتاں دا سمجھ لو طوفان آ گیا او دی رحمتاں دا سمجھ لو طوفان آ گیا مولا کرم کیتا پھر رمضان آ گیا مولا کرم کیتا پھر رمضان آ گیا ساڈے پچھلے گناہاں نو مٹانے آ گیا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون نہیں سمجھ آئیے اجے سینے ٹھنڈ نہیں نہ پائی ذرا تڑپ جائے آجے کھل کھلا جائے آجے لہلہا جائے آجے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کیسیاں پیاریاں باتاں تو آگاہ فرما رہے نے کیسے پیارے پیارے انمول موتی ہے ساڑیاں چولیاں دی زینت بنا دے نظر آ رہے نے جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے ویکھ لو میرے تیرے معاشرے دے اندر ویکھ لو بڑا بڑا پیار کرنے والے نے بڑیاں بڑیاں محبتاں دے دعوے کرنے والے نے بڑیاں بڑیاں الفتاں دا سبق دین والے نظر آ رہے نے میں آنا اللہ دی قسم عائشہ مسجد پیغام وے جنہ رب پیار کر دے کائنات دے اندر دوجا کر دائی کوئی نہیں تسی آنکھو کہ واقعی یہ حقیقت ہے ہاں ماں دا پیار ماں دیاں محبتاں جگ جاندہ ہے لیکن ماں جیڑی ہے نا ماں بیٹا سامنے بیٹھے تے بیٹے دے منہ دے وچوں سمیل آ رہی ہے بدبو آ رہی ہے کدی کسے ماں نے نہیں آکھیا پاویں ماں بڑا پیار کر دیے ماں نے نہیں آکھیا تیرے منہ میں جو منو خوشبوئیں آ رہی آنے ماں دیئے پرا منہ کر کے ذرا گل کرے یا جا کے برش کر لے مسواک کر لے تیرے منہ دے وچوں بدبوئیں آؤنڈیاں نے باپ نے کدی نہیں آکھیا تیرے منہ میں جو جیڑی سمیل آ رہی ہے او بڑی پیاری لگ دیئے میاں بیوی دا پیار جگ جاندہ ہے لیکن ایک دوجے نو کہہ دین دینے تیرے منہ دے وچوں سمیل آ رہی ہے واہ میرے مولا میں تیرے پیار تو لکھ وار اپنی جند قربان کردہ جامائے رب والو پیارا پیغام آرے آئے اے میرے پیارے محبوب آئے اینا میرے روزے دارانو ذرا میرے پیار دا انداز بھی تے بتلا دے ہونا پچھلے پیر روزے دار دے منہ میں چوں جیڑی سمیل لاؤندی ہے رب آندے نے تیرے منہ میں چوں نکلن والی سمیل میں رب نو کستوری نالوں میں پیاری لگ دی ہے
سبحان اللہ سبحان اللہ. اینیاں عظمتاں ویکھ کے تے سن کے بھی بندہ روزے تو رہ جائے او دے نالوں بد نصیب بندہ ہو ہے کیڑا ہو سکتا ہے. پیارے بھائی چودھری امجد صاحب اجمل صاحب ذرا گل سنن والی جے. اوے آؤ نا دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے. اوے آؤ نا عائشہ مسجد دے اندر آؤن والیو عائشہ مسجد دا پیغام نوٹ کر کے لے جایا جے. جس رب نو تیرے منہ دی ہواڑے نی پیاری لگ دیے اس رب نو تیرا روزہ رکھنا کنا پیارا لگدا ہوئے گا. جس رب نو تیرے منہ دی ہواڑے کستوری نالو زیادہ پیاری لگ دیے اس مالک نو اس احکم الحاکمین نو تیرا قرآن پڑھنا کنا چنگا لگدا ہوئے گا. اس رب العالمین نو تیرا نماز پڑھنا کنا پیارا لگدا ہوئے گا. روزے دار دا سجدہ اس مالک نو کنا چنگا لگدا ہوئے گا. جدو بندہ ہاتھ بن کے کھلو جاندہ ہے آندہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہ ذوالجلال دی قسم فیصلہ بادیو جہاز تے بیندہ و مزہ نہیں ہے جیڑا قرآن پڑھن تے اندر مزہ آ رہے آئے جیڑا قرآن سنن دے اندر مزہ آ جاندہ ہے. ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اوے خلونا رب العالمین کنا پیار کر رہنے اللہ ذوالجلال کنیا محبتاں دا اظہار کر دے نظر آ رہنے. اوے آؤ نا میرے او پیاریو غور کر دے جایا جے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے نے شہر القرآن اے مہینہ قرآن والا مہینہ بھی ہے. اوے خلو اللہ دا قرآن ذرا سن دے جایا جے. اللہ ذوالجلال فرما رہے ہیں یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایام معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین فمن تطوع خیرا فهو خیر له وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون. شہر رمضان الذی شہر رمضان الذی شہر رمضان الذی انزل فیہ القرآن. اے
رمضان دے مہینے دے اندر قرآن نازل کیتا گیا ہے تے ویکھ لو رج رج کے رمضان دے مہینے دے اندر قرآن دیاں تلاوتاں کرنیاں نے رج رج کے ویکھ لو مزے لے لے کے قرآن پڑھے آجے مزے دے نال راتاں ویلے اٹھ اٹھ کے قرآن دیاں تلاوتاں کر دے جائے آجے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جے قیامت دا دن لگا آقا علیہ السلام فرماندے نے تین قسم دے بندے ایسے ہونگے رب دے دربار دے اندر آقا علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال قیامت والے دن بڑے غصے دے اندر آؤنگے رب دے نبی جیڑے نے نا او بھی رب نفسی پکار دے ہونگے لیکن تین قسم دے بندے ایسے ہونگے جنہاں رب دے دربار دے اندر گھبراہٹ ہوئے گی کوئی نہ اور نمبر 2 آقا علیہ السلام فرماندے نے اللہ اونا نو کستوریاں دے ممبراں تے بٹھا دینگے کاری حمدلہ صاحب نمبر 3 جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اللہ نو اینے پیارے لگ دے ہونگے رب کہنگے میرے او پیارے او بندے او تو آڈے کو لو حساب کی لینا ہے جاؤ بغیر حساب تو میرے جنت دے اندر داخل ہو جاؤ صحابہ حیران رہ گئے آقا جیو کیڑے قسمتاں والے ہونگے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اونا تینا بندیاں چو ایک بندہ او ہوئے گا رجلن قرأ القرآن جیڑے راتاں ویلے اٹھ اٹھ کے قرآن پڑھنے والے نے راتاں ویلے اٹھ اٹھ کے قرآن دیاں تلاوتاں کر جان والے رات دیاں تاریکیاں ویلے اے نہیں آندے لے کاری صاحب نے تراویاں لمیاں کر دیتیاں نے اسی کو ویلے تے نہیں نہ بیٹھے جلدی جلدی تھوڑے تھوڑیاں جناب سورتاں پڑھ کے تراویاں مکمل کر دیا کرو نانا میرے او پہ آ رہے ہو مزے لے لے کے قرآن خود بھی پڑھیا کرو مزے لے لے کے قرآن تراویاں دے اندر سے مات کرے آجے قرآن سنتے جائے آجے اویخ لونا کیسے رب والے کیسے اللہ والے جیڑے امام دے پیچھے کھلو جاندے نے اور قاری عبدالقدوس صاحب قرآن پڑھ دے جاندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون یہ تے میں اپنے انداز اندر پڑھن دے آنا حضرت شاہ قاری عبدالقدوس صاحب حرمین شریفین دے انداز دے اندر قرآن پڑھن گے انشاءاللہ اس مسجد دے اندر بہاراں لگ جان گیاں اللہ دیا رحمتاں دا نزول ہو جائے گا آؤ گے نا انشاءاللہ تراویاں پڑھن انشاءاللہ بے خلونا ہے آقا علیہ السلام فرماندے نے بے خلونا ہے کیسے مقدرہ والے جیڑے راتاں میلے اٹھ کے قرآن پڑھن والے نے تے قرآن سنن والے نے اور پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے رمضان تے قرآن قیامت والے دن بندے دیاں سفارشاں کرنگے سبحان اللہ اوے خلونا ہے
حشر دا دہاڑا تیرا سخت دل گھبراونا حشر دا دہاڑا سخت دل گھبراونا بہن پائیاں دوستانے کم نہیں آمنا روزہ تے قرآن آوے روزہ تے قرآن آوے جاوے جند گول دا روزہ تے قرآن آوے جند گول دا ماہ رمضان آیا رحمتاں تے جول دا روزہ تے قرآن آکھے بندے گھبرائینا روزہ تے قرآن آکھے بندے گھبرائینا اسی تیرے نال ہو ساں ایویں غم کھائینا روزہ تے قرآن آکھے ایویں غم کھائینا اسی تیرے نال ہو ساں ایویں غم کھائینا مولا دے کول جا کے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تے جول دا تے روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی یاری لاکے نال میرے دغانہ کمایا سی رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تے جول دا تے قرآن بھی آ جائے گا آکھے گا عرشاں والے ربا سنیا قرآن چھڑ نیندراں پیاریاں سنیا قرآن چھڑ نیندراں پیاریاں راتانو جگائی رکھیا حافظاں تے کاریاں منیا فرمان اینا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تے جول دا گل مکا دئیے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے دا روزہ افطار کرواندہ ہے سحریاں کرواندہ ہے افطاریاں کرواندہ ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اپنے روزے دا ثواب تے ملنا ہی ملنا ہے جننے بندے آنو یا جننے دن کسے نو روزہ رکھوائے گا افطار کروائے گا اللہ او دے برابر اجر تے ثواب عطا فرما دیں گے اوے آؤ نا ذرا میریاں ماما پہنا میریاں بیٹیاں کدی غور تے کریا کرو نا آج پہنا بیٹیاں مسئلہ پوچھ دیاں نے حضرت صاحب دل بڑا کردائے سہری ویلے نفل و نوافل ادا کریے سہری ویلے اٹھ کے قرآن دیاں تلاوتاں کریے دن ویلے بھی اللہ دے سامنے کھلو جائیے نفل و نوافل ادا کریے تے قرآن پڑھ دیا جائیے لیکن کریے کی سحری دا انتظام کرنا اندائے او در شور دے بعد افطاری دا انتظام کرنا پہ جاندائے مغرب ہو جاندیے سور دیاں لگنیاں میں اے میری او بیٹیو اے میری او ماں پہنو پریشان ہویا جے
دن رب کسے دا حق نہیں رکھیا کر دے اللہ تے پیار ہی بڑا کریا کر دے نے مینوں تانوں تے اوے بندیو مینوں تانوں ایک ایک روزے دا اجر تے ثواب رب نے دینا ہے اے میری ماں بہنوں بیٹیوں اے ساریاں کھلان دیاں جے افطاریاں تیار کر دیاں جے پراؤنٹھے بنان دا بھی اللہ نے ثواب عطا کر دینا ہے ساریاں کروان دا بھی اللہ نے اجر عطا کرنا ہے او یار سالن بناونا نمی عبادت پراؤنٹھے تیار کرنا می عبادت سموسے پکوڑے بنانا می عبادت اللہ کسے دا حق تے نہیں نہ رہن دین دے اوے خلو نہ گل مک گئی جے جگان دے پیر علیہ السلام فرمان دینے دنیا دا سیزن کاروبار دا لاندے جے نا نیکیاں دا سیزن آ گیا جے حاجی شاہ صاحب نیکیاں والا سیزن آ گیا جے تے کاروبار دا سیزن آئے نا بندہ دن رات ایک کر دیندہ ہے بچے نال مل جاندے نے غسل کرنا یاد نہیں رہندہ حجامت کروانی یاد نہیں رہندی او چلو یار 4 دن دے سیزن دے آنے دن رات ایک کر کے محنت کر لینے ہیں سارا سال بہ کے کھانا ہی ہے سونے او دنیا دا سیزن آئے دن رات ایک کر دینے آئے اے نیکیاں دا سیزن آ رہے آجے دن رات ایک کر دے آجے رج رج کے یہ بات کرنی آجے اور نمبر 2 جیڑے نراز نے نا آج ہو سکتا چان چڑھ جائے چان چڑھن تو پہلا جے جا سکتے تھے جا کے راضی کر لو صلح کر لو تے جے فون تے صلح کر سکتے ہو ٹیلی فون کر کے صلح کر لو ممبر تے کھلوتا ماں رب دے گھر دے اندر آ قرآن ہاتھ دے اندر پکڑ کے جیڑا کسے نل 3 دنہ تو زیادہ نراز روے گا یا رہندہ ہے یا ہے وے اللہ دی قسم ہے او دی کوئی بھی عبادت قبول ہی نہیں جائے او دا کوئی روزہ او دیاں کوئی نمازاں حج عمرے زکات خیرات او دی کوئی نیکی قبول رب نے کرنی نہیں کتھے روزے انو کلان گے نبی علیہ السلام نے فرمایا لا يدخل الجنت قاطعن قطع تلقی کرنے والا ناراض رہن والا بندہ جنت وچ جا ہی نہیں سکے گا جڑا 3 دنہ تو زیادہ ناراض رہندا ہے نا نبی علیہ السلام نے فرمایا او دی کوئی بھی عبادت قبول ہو سکے گی بندہ آندہ میرا گناہ ہی کوئی نہیں غلطی کوئی نہیں میں کیوں مناما آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ حق تے وے گناہ ایدہ نہیں اگلے دی ساری غلطی ہے یہ حق تے وے لیکن پھر بھی او دے کول ٹور گیا ہے او دے نال جا کے صلح کر لئیے آقا علیہ السلام فرماندے نے یہ حق تے ہون دے باوجود ناراض نال جا کے صلح کر لئیے اس اپنے امتی نو میں قیامت والے دن جنت دے درمیان محال لے کے دیواں گا سبحان اللہ سبحان اللہ ویکھ لو جنہ منے ہے نا انہاں من کے دکھا دیتا ہے زداں چھڑ دئیے آکڑا مکا دئیے او یار وعدے کاٹے اپنے کو لی ہوندے نے چنگی مندی سجنا کولو چنگی مندی سجنا کولو سووری ہو جان دی تے یار یاران دا گلا نہیں کر دے او یار یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی اللہ
اللہ ذل جلال فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ آؤ پھر مقدران دے نال نصیبان دے نال زندگی دے نال رمضان دا مہینہ لبنا جے رب نے زندگی دی فرصت دے دیتی ہے تے رج رج کے اپنے رب نو راضی کریے، رج رج کے پیاریاں نو راضی کر لئیے۔ اسی پیاریاں نو راضی کرانگے رب سانو راضی کر دے گا، اللہ ساڑھے تے راضی ہو جائے گا، اللہ ساڑھی دنیا بھی بہتر بنا دیں گے، آخرت بھی آباد فرما دیں گے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔